بسم اللہ الرحمن الرحیم حضرت یوسف علیہ السلام نے اپنے ویر بنیامین نو سینے لایا تو میرا دل کردہ بھی چھوڑے دے میں صدمے روز جلایا رسول اللہ بھی چھوڑے دے میں صدمے روز جلایا رسول اللہ بڑا 40 سال دا بھی چھوڑا ہے ادھر ایک دن باپ اکھیاں تو دور ہو جاوے تو چین نہیں ہوندہ ماں اکھیاں تو دور جی تو بنیامین ادھر رو رہا اللہ دی بارگاہ بھی چرز کی تھی مولا واہ تیریاں شانہ اج میرا ویر یوسف ہوندہ تے میں بھی اپنے ویر دے نال مصر دے بابو شام دے وچوں گزر کے جانا سی رب کائنات نے فرمایا جبرائیل مولا حکم ہوئے فرمایا جا میرے یوسف دے کول چلا جا مولا میں جا کے کی کرا فرمایا میرے یوسف نو کہہ دے اپنا شاہی لباس اتار دے اپنے سر دا تاج اتار دے مولا وجہ کیے فرمایا میرے یوسف نو جا کے کہہ دے شاہی لباس اتار دے فقیراں والا لباس پا لے فرمایا سر دے تو تاج لا دے تو نقاب کر لے حضرت جبرائیل علیہ السلام یوسف دی بارگاہ وچ آ گئے تے آ کے کہن لگے سونیا رب دا حکم ہے آ شاہی لباس تیرا اینو اتار دے وہ فقیراں والا لباس پا لو تو سر دے تو تاج اتار دے تے سر دے تو تاج اتار کے چہرے دے نقاب کر لو حضرت جبرائیل علیہ السلام نے سارا کچھ کرا چھڑیا حضرت یوسف نے عرض کی تھی حضرت یوسف علیہ السلام فرمان لگے جبرائیل فقیراں والا لباس پوان دی وجہ کی ہے فرمایا باب الشام دے بار آ جاؤ او ویکھو تہاڈا بنیامین ویر جیڑا ہے اللہ دی بارگاہ وچ بار بار کہندا ہے مولا اج میرا ویر یوسف زندہ ہوندا اللہ دا فرمان ہے اللہ دا حکم ہے جلدی کرو کوئی نہیں ہوندا ہاتھ پھڑ کے شہر وچ لے آؤ رب آکھیا سونیا محبوبا تیرے سو ناز اٹھاواں گا رب آکھیا سونیا محبوبا تیرے سو ناز اٹھاواں گا لوکی میریاں قسماں اوے کھاندے نے لوکی میریاں قسماں اوے کھاندے نے میں تیریاں قسماں کھاواں گا تو اج اساں 11واں جمعۃ المبارک حضرت یوسف علیہ السلام دی زندگی دا پڑھاواں گے اللہ کریم سانو سن سنا کے اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ کریم نے اس صورت مبارکہ دے اندر حضرت یوسف علیہ السلام دے قصے نو بڑی تفصیل دے نال بیان فرمایا آپ احباب نے بھی قصہ حضرت یوسف علیہ السلام دے تمام نشاب و فراغ نو سماعت فرمایا ایک قصہ ہون اپنے آخری واقعات دی طرف رواں دواں ہے تو الحمدللہ اساں پوری کوشش کیتی کہ اس قصے نو ہور تفصیل دے نال بیان کیتا جاوے تو جنی کے مالک نے ہمت عطا فرمائی سی اس ہی ہمت دے نال علم دے نال اسی اپنا اے فرض ادا کیتا کہ حضرت یوسف علیہ السلام دی زندگی نو آپ احباب دے سامنے بیان فرمایا تو اللہ کریم سانو اے جو بھی اسباق سونے نے قصے دے اندر یوسف دی زندگی دے کچھ واقعات سونے نے اللہ کریم
سانوں بھی اس واقعات دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ان واقعات دے وچوں یہ بھی واقعات سنیا ہے کہ ہمیشہ مان پتراں تے کر کے نہیں بیٹھنا کہ میرے 4 پتر نے تو میرے 5 نے تو میں 5 پتراں دا پیو ہاں تے مینوں کچھ نہیں کوئی کر سکدا، یہ بھی مان نہیں کرنا۔ تے یہ بھی نہیں کرنا میں چودھری ہاں تے سارا پنڈ میرے والے، یہ بھی نہیں کرنا۔ یوسف دے قصے نے دسیا مان کرنا ہے تے اللہ دی رحمت تے کرنا ہے، خدا دی رحمت تے مان ہمیشہ کرنا ہے۔ جدو او دے اتے مان ہوئے گا تو پھر اللہ تینوں ڈولن نہیں دیندہ، تیرا وال بھی باقا نہیں ہون دیندہ جدو مان سونے پروردگار تے ہوئے گا۔ آپ حباب نے سابقہ جمعۃ المبارک دے اندر سماعت فرمایا کہ غلہ لے کے پرا نہ ہون مصر دے وچوں واپس اپنے باپ دی بارگاہ چ کنعان دے اندر آئے۔ جدو واپس آئے نے تے غلے دیاں بوریاں لدیاں ہوئیاں نے اونٹھاں دے ہوتے، ساز و سامان لدے آئے تے آ کے اپنے بابا دی بارگاہ وچ کھڑے ہو گئے۔ ادھر حضرت یوسف علیہ السلام دا سارا مصر دیوانہ ہو گیا، کیونکہ انہوں نے اپنے ذہن دے نال اور جڑا اللہ کریم نے انہوں نے عقل تسلیم دیتی سی اس عقل دے نال آپ نے اپنی قوم نو قحط تو بچایا۔ اللہ دی عطا دے نال غلہ جمع کر لیا تو قوم جڑی ہے حضرت یوسف علیہ السلام دی قحط دے وچوں نکل گئی۔ ایک غلہ لے کے ہن بابا دی بارگاہ وچ آ گئے تے بابا جی آ کے فرمان لگے پترو شمعون کتھے نے؟ بھرا کہن لگے جی انہاں نو مصر دے بادشاہ نے اپنے کول رکھ لیا ہے۔ تے آپ فرمان لگے انہوں رکھن دی وجہ کی ہے؟ کہن لگے بابا جی انہوں رکھن دی وجہ اے وے کہ بادشاہ کہندہ سی کہ جدوں دوئی وری آؤ گے تو نال بنیامین نو لے کے آنا ہے، شمعون نو بھی بھیج دیواں گا، غلہ بھی دیواں گا، سارا کچھ دیواں گا، شرط اے وے کہ بنیامین نو بھی لے کے آیا جے۔ بابا جی انہوں یقین نہیں سی، اس واسطے انہیں شمعون نو کول رکھ لیا کہ تسی واپس نہیں ہونا۔ پھر فرمایا ٹھیک ہو گیا تے پیسے پوسے دے کے آئے ہو۔ بابا جی قیمت اسی ادا کیتی ہے لیکن انہیں قیمت نالو ود ادا کیتا ہے، ود کے ساز و سامان دیتا ہے۔ اور جدو بوریاں کھولیاں گئیاں فرماندے نے کہ جدو بوریاں کھولیاں گئیاں تے انہاں دے وچوں ہون انہاں دے سکے جڑے بادشاہ نو دے کے آئے انہاں دیاں بوریاں دے وچوں نکلے۔ ہن جدو اے سکے دیکھے نا سارا کچھ جدو ہویا نا تے ہن یعقوب فرمان لگے مینوں اے دسو او جڑا بادشاہ سی او دین والا ہے سی یا نہیں، او اسلام تے ہے سی یا نہیں؟ تے سارے بھرا بولے کہن لگے ابو جی وہ اسلام تے سی، دین والا سی۔ تے حضرت یعقوب علیہ السلام مسکرا پے، آکے ابو جی مسکرائے کیوں؟ مفسرین فرماندے نے مسکران دی وجہ اے سی کہ یعقوب علیہ السلام نو 40 سال ہو گئے نے جدائی نو، تو پوچھیا اس واسطے اسلام تے ہے سی یا نہیں؟ پوچھا 40 سالان دے وچ میرے پتر نے کوئی دین تے نہیں تبدیل کر لیا، کتے اسلام تو پھر تے نہیں گیا؟ کہن لگے بابا جی نہیں، او اینا اپنے آدھا نہیں خیال رکھنا جنی اسلام دے نال محبت کردہ ہے، وہ اسلام ہی درس دے رہا ہے کہ اینا غریباں دے نال محبت کرنی ہے۔ اب فرمان لگے جدو بوریاں دے وچوں سکے نکلے نہ پیسے انہاں دے، تے حضرت یوسف نے تاں وچ بوریاں دے پیسے پائے سی کہ اے نبی دے پتر ایماندار نے، تے مینوں اینا ضرور پتہ ہے جدو سکے نکلن گے واپس ضرور کرن آن گے، تے جدو کرن آن گے نال بنیامین میرا بھرا بھی لے کے آن گے۔ ہن سکے نکلے تے حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ چرز کردے نے بابا جی جے حکم دیو تے اے بادشاہ دے سکے اسی دے آئیے، تے نال بنیامین نو بھی لے جانے ہیں، شمعون اگے اتھے نے سکے بھی دے ہونے ہیں، بنیامین نو نال لجا کے غلہ بھی لے آوان گے، مال بھی ملے گا، گندم بھی اور زیادہ ملے گی، تے نال اسی اپنا حق بھی ادا کر دے، نبی دے پتر ایمان والے ہوندے نے، بے ایمان نہیں ہوندے، تے سکے بھی اسی او دے جڑا او دا حق بندہ دے کے آنے ہیں۔ تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ میں ہن کیڑے منہ دے نال تواڈے نال بنیامین نو بھیجا؟
اج تو 40 سال پہلا یوسف گیا سی تو اج 40 سال ہو گئے وہ نہیں آیا. ہوں میں بنیامین نوں کیڑے منہ دے نال تواڈے نال بھیجاں؟ جے ہن اے بھیجیا تے اے واپس نہ آیا میں تے ویسے ہی مر جاگا. لہٰذا میں تواڈے نال نہیں بنیامین نوں بھیج سکدا. اب فرماندے نے کہ ہن بھرا آپس دے اندر کہن لگے ابے دی یہ گل ٹھیک ہے، او دا حق بندا ہے کہن دا، کیونکہ اگے یوسف لے گئے او آپاں بننے لا چھڈیا. ہن ابے دا یقین ہور اپنے تھے کامل نہیں ہویا، تھوڑا ہو گیا، یقین نہیں اپنے تے، اس واسطے وہ گلاں کردا ہے، او دا حق بندا ہے. ہن انج کرو ابے دا ترلا کرو، نہیں تے او کچھ بھی نہیں لبنا، شمعون بھی اوتھے رہے گا، وعدہ بھی پورا نہیں ہونا تے پیسے بھی آپا واپس بادشاہ دے کرنے نے. اب فرماندے نے کہ جدو سارا کچھ جو ہے نا کہن لگے ابو جی اسی ہون اللہ دی زامن دینے ہیں، اللہ نو زامن رکھ دے ہیں، تواڈے نال وعدہ کرنے ہیں کہ اے بنیامین پتر تواڈا واپس لے کے آواں گے. آپ فرماندے نے کہ جدو حضرت یعقوب علیہ السلام نے اللہ دا نام سنیا کہ رب دی زامن ہے، فرمایا چلو پھر ٹھیک ہے لے جاؤ، میں تواڈے سپرد نہیں کر رہے ہیں، زامن رکھیا ہے اس بادشاہ نو، اے او دے سپرد کیتا، تواڈے نہیں سپرد کرنا. اج تو 40 سال پہلا میں سپرد کیتا سی یوسف یہودا دے اپنے وڈے پتر دے سپرد کیتا سی. میں ادوں تو سوچ لیا کہ جدوں بھی کروں ٹوریے او دے کر کے سپرد ٹورو. میں یہودا دے سپرد کر کے ٹوریا تو میرا پتر یوسف نہیں آیا. اج بنیامین تواڈے آسرے تے نہیں او دے سپرد کر کے بھیجاں گا، جدوں او دے کراں گا آپ ہی لے آئے گا، کیونکہ ذمہ داری او دی ہو جائے گی. آپ فرماندے نے کہ جدو سارا کچھ جو ہے نا تے اے پتر کہن لگے ابا جی تینوں رب محمد دی قسم اساں لے کے آواں گے. تینوں مفسرین فرماندے نے کہ پترا نے آکھیا ابو جی توانوں رب محمد دی قسم ہے. حضور آئے نہیں، تشریف نہیں لے کے آئے، او دیاں قسمہ پہلے لوگ اٹھا رہے ہیں. رب محمد دی قسم ہے صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اساں ضرور لے کے آواں گے. حضرت یعقوب علیہ السلام نے جدو سونے دا نام سنیا فرمایا ہون مینوں فکر ہی کوئی نہیں، ہون مینوں کوئی فکر نہیں، اے ہون آ گئی ہے او سونے دی گل محبوب دی، تے جے او آدم نو سارا کچھ چھڑا سکتا ہے تو میرا پتر بھی واپس آ سکتا ہے. آدم دی دعا اس دے نام دے صدقے قبول ہو سکتی ہے تے اس محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صدقے میرے پتر نو کچھ بھی نہیں ہوندا. ہن ایتھے ایمانداری دے نال دسوں کی گل انہاں دا پیو نبی نہیں سی؟ یعقوب نبی سن، یعقوب بھی نبی سن، پتر اے بھی کہہ سکتے سن سانو بابا جی یعقوب دے رب دی قسم ہے، اپنے پیو دی قسم نہیں اٹھائی، آکھیا جی رب محمد دی قسم ہے. اے دی وجہ کی ہے؟ ہن رب قرآن دے اندر بھی فرماندا ہے کہ اے کملی والیا محبوبہ مینوں محمد دے رب دی قسم ہے. رب قرآن دے وچ اپنے سونے محبوب دا نام لے کے قسم اٹھا رہے آئے. تے ذرا آکھو سبحان اللہ، رب نو پوچھئے نبی تے بتھیرے بھیجنے قسمہ سونے دیاں اٹھانا ہے. آکھو سبحان اللہ. حضرات دی بخار رب کائنات دی بارگاہ چرز کیتی مولا حضرت نوح علیہ السلام نے او دی قسم نہیں اٹھائی، حضرت آدم علیہ السلام بھی تیرے نبی نے او دی قسم نہیں اٹھائی، حضرت داؤد علیہ السلام بھی تیرا نبی ہے او دی قسم نہیں اٹھائی، حضرت عیسیٰ علیہ السلام بھی تیرے نبی نے او دی قسم نہیں اٹھائی، حضرت عزیر علیہ السلام بھی تیرے نبی نے مولا او دی قسم کیوں نہیں اٹھائی، حضرت ہود علیہ السلام بھی تیرے نبی نے او دی قسم کیوں نہیں اٹھائی، حضرت اسماعیل علیہ السلام بھی تیرے نبی نے مولا او دی قسم کیوں نہیں اٹھائی، حضرت ابراہیم علیہ السلام بھی تیرے نبی نے مولا اونا دی قسم کیوں نہیں اٹھائی. رب کائنات نے فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
رب کائنات نے فرمایا میں عالمین دا رب ہاں سارے نبیاں دا رب ہاں آدم نو بھیجن والا بھی میں ہاں نوح نو بھیجن والا بھی میں ہاں لیکن میں محمد دی قسم اٹھا رہا ہوں عرض کی تھی مولا نبی کسے دی قسم نہیں اٹھائی قرآن دے وچ نمبر اپنے محبوب دی قسم اٹھا رہا ہے کملی والیا مینوں تیرے رب دی قسم مولا وجہ کی ہے رب کائنات نے فرمایا لوگو او دے میں سارے عالمین دا رب ہاں پر جدوں میں سارے عالمین دا رب ہاں میں نبیاں دا بھی رب ہاں میں رسولاں دا بھی رب ہاں لیکن میں دسنا چاہنا سارے عالمین دا رب بنن تے ایڈا ناز نہیں ہوندا او جڈا ناز محمد دا رب بنن تے ہوندا مایا ایڈا ناز ساری خلقت دا رب بنن تے نہیں آیا جنہ ناز میں نو اے سونے دا رب بنن تے آیا ہے جنہ ناز میں نو کملی والے دا رب بنن تے آیا ہے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حلالیاں دی ماں آپ بیٹھی ہوئی ہے حضور تشریف فرمان ہے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ جدو تو راضی ہوئے میں نو تامی پتا ہوندہ ہے جدو تو ناراض ہوئے تو میں نو تامی پتا ہوندہ ہے کہنے لگی سونا تینوں کے میں پتا ایک میں ہو سکتا ہے فرمایا پھر دسیے کہنے لگی ضرور دسو فرمایا جدو تو ہوئے ناراض تو پھر تو کہنی ہے میں نو ابراہیم دے رب دی قسم آ فلانی گا لیدہ ہیں تو جدو تو ہوئے میرے تے راضی تو پھر کہنی ہے میں نو محمد دے رب دی قسم ہے میں نو محمد دے رب دی قسم ہے تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ابراہیم دا نا تے ایویں لے لینی ہے جے صحیح پوچھیں تے عائشہ دے رگ رگ دے اندر توں پیا وسدا ہے توں پیا وسدا ہے میں تے ابراہیم دا نا لے لینی ہے آپ فرماندے نے کہ جدوں اللہ کریم نے کیوں اے فرمایا کہ میں نو کملی والیا تیرے رب دی قسم ہے اے کہن دی وجہ کی سی تو جے سننا چاہنے ہو ذرا آکھو سبحان اللہ حضرت دی بخار رب کائنات نے فرمایا کملی والیا میں نو تیرے رب دی قسم اے دی کہن دی وجہ کی ہے اللہ کریم نے جدو عالم ارواح دے اندر روحاں نو اکٹھا کیتا ساری کائنات دیاں روحاں کٹھیاں کر لیاں نبیاں دیاں روحاں رسولاں دیاں روحاں صحابیاں دیاں روحاں تبا تابعین دیاں روحاں ولیاں دیاں روحاں مومنین دیاں روحاں رب کائنات نے ساریاں دیاں روحاں جدو اکٹھیاں کر لیاں رب کائنات نے روحاں نو آکھیا الستو بی ربکم ذرا دسو میں تو آڈا راباں ذرا بول کے دسو میں تو آڈا راباں ساریاں نو پتائے او ساڈا رابے لیکن کسے دے بولن دی طاقت نہیں کسے دے بولن دی انی طاقت نہیں جرت نہیں رب دی بارگاہ وچ جواب دے دئیے رب کعبہ دی قسم رب کائنات نے فرمایا الستو بی ربکم کی گل میں تو آڈا راباں جڑی سب تو پہلے روح بولیو کملی والے دی بولی سب تو پہلے محمد دی روح بولی کہن لگی قالو بلا سونیا تو ہی ساڈا رب ہے سب تو پہلے کملی والے دی روح بولی رب کائنات نے فرمایا میں اس واسطے اپنے ماہی دی قسم اٹھائیے جدو میں کیا میں تو آڈا راباں سب تو پہلا رب بھی منو محمد نے منے آئے تے سب تو پہلا میں رب بھی محمد بنے مینو رب بھی کملی والے نے سب تو پہلے منیا تو میں رب بھی سب تو پہلے کملی والے دا ہی بنے کیونکہ کوئی بولے ہی نہیں کسی دی طاقت نہیں جرت نہیں سی انی کے جواب دئیے تو سونا بولے قالو بلا ہاں جی تو ہی ساڈا رب ہے تو ہی ساڈا پروردگار نے تے حضرات دیوکار جی تو سارا منظر ہو گیا تے اللہ کریم نے پھر فرمایا رب آکھیا سونیا محبوبا تیرے سو ناز اٹھاواں گا رب آکھیا سونیا محبوبا تیرے سو ناز
اٹھاواں گا لوکی میریاں قسماں اوے کھاندے نے لوکی میریاں قسماں اوے کھاندے نے میں تیریاں قسماں کھاواں گا لوکی میریاں قسماں کھاندے نے میں تیریاں قسماں کھاواں گا ساری خلقت آدم تو لے کے ہون تک اس پروردگار دی قسم اٹھاندی رہی ادور محمدی دے اندر رب اپنے یار دیاں قسماں اٹھاندا ہے لا اقسم بہذا البلد جی قرآن پڑھ کے ویکھ لو 30ویں سپارے تو شروع ہو جائے کئی باری اللہ نے اپنے یار دی قسم اٹھائی ہے کیونکہ انہوں پتہ ہے کائنات دے وچ میرے اس محبوب نالوں کوئی وڈی ہستی ہے ہی کوئی نہیں جتنا میں اپنے محبوب نو عزتاں اور شانہ دے نال اس کائنات دے اندر بھیجیا ہے ان جدو ساری کچھ تیاری ہوئی نا تو ہن یعقوب دے پتر ترن لگے کنعان دے وچوں مصر وال اے دوسری واری جا رہے نے جدو چلے نے تو بنیامین نو او دے آسرے تے ٹور چھڈیا تے رات نو 10 پتراں نو بٹھا لیا تے بٹھا کے فرمان لگے پترو جدو جاؤ نا بادشاہ دے دربار دے وچ تو بادشاہ نو کنڈ نہیں کرنے بادشاہ نو کنڈ نہیں کرنی ابو جی ہور فرمایا جی تو جانا ہی تے عربی دے وچ سلام کر رہا جی السلام علیکم ورحمت اللہ اچھا جی تربیت فرما رہے نے اپنی اولاد دی فرمایا پترو جی تو بادشاہ دے دربار دے کول جانا ہے تے جدوں آکھے ادوں بہنا ہے پہلے بیٹھنا بھی نہیں اچھا جی ابو جی ہور کی کرنا ہے فرمایا پترو جدوں بادشاہ دے دربار دے وچ جاؤ تے جدوں بادشاہ کوئی گل کرے تے وچ ٹوکنا نہیں چپ کر کے او دی خاموشی دے نال گل سننی ہے فرما دینے کہ جدوں ساری تربیت کر لینا تو فرمایا پترو جدوں بادشاہ دے کول جانا تے مصر جدوں داخل ہونا تے مصر دے 5 دروازے نے تے 5 دروازے نے تے 5 دا نام کی ہے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ مصر دے پہلے دروازے دا نام ہے باب المغرب اے مصر دے پہلے دروازے دا نام ہے فرمایا دوسرے دروازے دا نام ہے باب الشام تیسرے دروازے دا نام ہے باب الروم چوتھے دروازے دا نام ہے باب الیمن اور 5ویں دروازے دا نام ہے باب الطلیان اے 5 دروازے نے تو پترا اکو چور کٹھے نہ گزر جایا جے انج کرنا ہے 10 تو 2 کر کے گزریا جے ایک دروازے دے وچوں 10 نے نہیں گزرنا کیونکہ پہلی واری جدو گئے سی تو بادشاہ نے تہاڈی بڑی خدمت کیتی سی بڑا نوازیا تہانوں ہن جدو تسی اکو دروازے دے وچوں کٹھے گزرو گے لوگ حسد کرن گے پھر کوئی سازش کرن گے تہاڈے اوتے الزام بھی لگا سکدے نے مار بھی سکدے نے لہٰذا جدو تسی وکھرے وکھرے کر کے جاؤ گے اللہ تہاڈیاں حفاظتاں کرے گا 2 کر کے گزرنا ہے اب فرماندے نے کہ ہن جدو اے مصر دے وچوں ٹر اے کنعان دے وچوں ٹرے نہ مصر وال نو تے ہن اے جا رہے نے نال بنیامین نو بھی لے کے جا رہے نے اب فرماندے نے کہ جدو ٹردیاں اے آگے نہ دروازے دے کول اب فرماندے نے کہ ہن ویکھیا کہ انہاں دا بھرا شمعون جڑا مصر تو بعد مزدوری پیا کردا ہے انہاں دا بھرا سی جڑا او شمعون جڑا ہے باہر مصر دے مزدوری کر رہا ہے شمعون نے جدو ویکھیا نا اپنے ویراں نو دوڑیا جا کے سینے لگیا اے اپنے پیار نہ بھرا دے نال پیار پہ کر دے نے جڑا بنیامین سی انہوں پھر چھڑ دیتا او علیحدہ کھڑا اے 10 ایک دوے دے نال پیار کر دے نے سخے سی او متریا سی اب فرماندے نے کہ جدو پیار کر دے نے تو بابے نے آکھیا سی پترا 2 کر کے گزرنا ہے ہن ہو گئے 11 شمعون بھی وچ رل گیا ہن کی کیتا اے 5 بھرا سی اے 2 رل کے چلے گئے تے بنیامین نوں کہندے تو باہر کھڑا ہو کوئی بھیج دیاں تیرے واسطے اب فرماندے نے کہ اے دوویں 2 کر کے 10 بھرا چلے گئے مصر دے اندر داخل ہو گئے تے بنیامین جڑا باہر کھڑا رہ گیا باب الشام دے دروازے دے اول بنیامین باہر کھڑا ہے تو ہن او ڈیکدا ہے اج سوچن دا میرا بھرا یوسف ہوندا کتے اج میرا بھرا بھی یوسف ہوندا تو میں بھی اس دروازے دے وچوں اپنے ویر دے نال جوڑی بنا کے گزر کے جانا سی اب فرماندے نے کہ جدو انی گل سوچ دی نہ رون لگ پیا تے آکھو سبحان اللہ
حضرت دی بخار جدو بنیامین ایدہ رو رہا اللہ دی بارگاہ بھی چرز کی تھی مولا واہ تیریاں شانہ اج میرا ویر یوسف ہوندا تے میں بھی اپنے ویر دے نال مصر دے بابو شام دے وچوں گزر کے جانا سی رب کائنات نے فرمایا جبرائیل مولا حکم ہوئے فرمایا جا میرے یوسف دے کول چلا جا مولا میں جا کے کی کرا فرمایا میرے یوسف نو کہہ دے اپنا شاہی لباس اتار دے اپنے سر دا تاج اتار دے مولا وجہ کیے فرمایا میرے یوسف نو جا کے کہہ دے شاہی لباس اتار دے فقیراں والا لباس پا لے فرمایا سر دے تو تاج لا دے تو نقاب کر لے حضرت جبرائیل علیہ السلام یوسف دی بارگاہ وچ آ گئے تے آ کے کہن لگے سونیا رب دا حکم ہے آ شاہی لباس تیرا اینو اتار دے وہ فقیراں والا لباس پا لو تو سر دے تو تاج اتار دے تے سر دے تو تاج اتار کے چہرے دے نقاب کر لو حضرت جبرائیل علیہ السلام نے سارا کچھ کرا چھڑیا حضرت یوسف نے عرض کی تھی حضرت یوسف علیہ السلام فرمان لگے جبرائیل فقیراں والا لباس پوان دی وجہ کی ہے فرمایا باب الشام دے باہر آ جاؤ او ویکھو تہاڈا بنیامین ویر جیڑا ہے اللہ دی بارگاہ وچ بار بار کہندا ہے مولا اج میرا ویر یوسف زندہ ہوندا اللہ دا فرمان ہے اللہ دا حکم ہے جلدی کرو کوئی نہیں ہوندا ہاتھ پھڑ کے شہر وچ لے آؤ فرمایا اللہ فرماندا ہے انہوں کہ اللہ دے شاہی لباس تو فقیراں پا کے چل ویر نو مصر چ لے کے آ وہ باب الشام دے باہر کھڑا ہو کے تینوں یاد کر رہا اج میرا ویر یوسف ہوندا میں بھی جوڑی بنا کے جانا سی فرمایا ظاہر نہیں اپنا آپ کرنا نقاب کر لو تو ویر نو اندر لے آؤ اب فرماندے نے کہ ویکھیا کہ حضرت یوسف علیہ السلام نے کہ او بنیامین جیڑا ہے عبرانی زبان بولدا سی ہن لوگ اوتھے عربی بولدے سی انہاں نو سمجھ نہیں آ رہی اے رستہ پیا پوچھدا ہے کہ مصر وال کیڑا رستہ جاندا ہے اندر داخل ہون واسطے وہ کسی نو سمجھ ہی نہیں آندی اب فرماندے نے کہ اچانک یوسف علیہ السلام کول آئے تے آپ کے ہاتھ پکڑیا تے دعا سلام ہوئی سارا کچھ آکھیا اکھا جی مصر وال کیڑا رستہ جاندا فرمایا رستہ چھڈو اسی آپ لے کے جانے ہیں وہ کہنے لگا جی میں تواڈے نال جاننا مینوں اینی گل دسو آ ساری خلقت پھر دی میری زبان دی سمجھ کسے نوں نہیں آئی تانوں کیویں آ گئی یوسف نو کہن لگے بنیامین فرمایا جی مینوں تاں ہوندی ہے میں بھی کوئی تھوڑا بہتا ویلا کنعان دے وچ گزاریا ہے میں بھی یعقوب دے شہر دے وچ کچھ لمحات گزارے نے اس واسطے مینوں بھی تھوڑی بہتی عبرانی زبان ہوندی فرماندے نے یوسف نے ہاتھ پکڑیا رب نے فرمایا چلو انہوں اندر لے کے آؤ اندر لے کے آئے حضرت یوسف علیہ السلام نے اشارہ کر کے فرمایا او تواڈے ویر کھڑے نے تو جاؤ انہاں دے کول چلے جاؤ آپ فرماندے نے کہ جدوں حضرت یوسف علیہ السلام دا ویر ادھر انہاں دے کول چلا گیا تو حضرت یوسف علیہ السلام واپس اپنا شاہی محل وال لائے اپنا لباس پایا تاج پایا تے درمیان چ پردہ حائل ہو گیا انہاں نے جا کے عرض کی تھی حضور تواڈے ویر آئے نے فرمائے انج کرو انہاں واسطے ایک کمرہ تیار کرو علیحدہ کھانا لگاؤ دسترخوان لگاؤ اتھے انہاں سارے ویراں اتھے لیانتا گیا فرماندے نے کہ ہن او کمرے دے اندر لے کے گئے جتھے پرانیاں یاداں نے مفسرین فرماندے نے اتھے کنویں دی تصویر بھی ہے اتھے جدوں اس سکیاں دا کھوٹیاں دے یوسف نو ویچیا او بھی اتھے منظر موجود ہے اتھے سارے منظر موجود ہے جدوں پر آئے نا ایک کہنے لگے اے کیڑا ایسا کمرہ ہے جی دے راز سارے اے دے وچ ساڈے موجود نے اے کیڑا ایڈا بادشاہ ہے جڑے ساڈے راز تو واقف ہے آ سارا منظر تو ساڈا پچھلے 40 سال دا ہے آ فرماندے نے کہ جدوں ہن او نوکر روٹی لے کے آیا نا کھانا تو کہنے لگے جی آ جنی دیر تک آ سامنے نظر آندیاں ساڈے کھانا نہیں لنگنا حضرت یوسف علیہ السلام نے فرمایا انہاں نو انج کرو ہور کمرے دے اندر لے جاؤ علیحدہ کمرہ دیو اب فرماندے نے کہ جدو سارے بھراواں نو علیحدہ کمرہ دیتا اے دو کر کے علیحدہ کمریاں چ بنیامین کلا رہ گیا پھر کمرے دے وچ ہن فرماندے نے کہ جدو سارے کمریاں دے اندر چلے گئے بنیامین پھر کلا ہن کھانا کھان لگا پھر دل چ یاد آیا یوسف میرا بھرا ہوندا تے رل کے کھاندے اب فرماندے نے کہ رب کائنات نے فرمایا یوسف
چل جا او دے نال جا کے کھا اپنے بھرا دے نال کول بہ او دے نال جا کے کھانا کھا فرما دینے کہ حضرت یوسف علیہ السلام نے جس طرح بھی پردے دے اندر او دے نال کھانا کھادا ویر دے نال ہن جدوں سوون دا ویلا آیا نا تو بنیامین پھر دل چ خیال کردا اج ویر میرا ہوندا تو میں کلا میں تے یوسف کٹھیاں سوندے اللہ دا پھر حکم آیا فرمایا چلو اپنے ویر دے نال ہن ویر دے نال یوسف علیہ السلام لیٹے بنیامین ستے تو یوسف ساری رات پتر بھرا نوں ویکھدا رہیا ویر نوں ویندا رہیا آپ فرماندے نے کہ ہن جدوں صبح اٹھیا نا تے ہن جدوں چلے ذرا آکھو سبحان اللہ حضرت دی بخار حضرت یوسف علیہ السلام نے اپنے ویر بنیامین دے نال کھانا کھادا اس تو بعد جدوں رات دا ویلا آیا تے رات نوں بنیامین دے نال سو گئے ساری رات اپنے ویر وال ویکھدے رہے بنیامین وال ویکھدے رہے فرماندے نے جدوں صبح دا ویلا آیا صبح اٹھ کے حضرت یوسف علیہ السلام چلے حضرت بنیامین نے اپنے اس بادشاہ دی کلائی پھڑ لئی باں پھڑ کے کہن لگے سچی دسی کونے فرمایا تینوں کی دسا میں کونا میں اس ملک دا بادشاہ ہاں بنیامین کہن لگا مینوں پتہ ہے اس ملک دا بادشاہ ہے لیکن رب کعبہ دی قسم ہے میں تینوں کئی وری ویکھیا ہے جدوں تو مینوں باب شام دے وچوں لین واسطے آیا جدوں تو میرے نال کھانا کھان لگا ہے اج ساری رات میرے نال لیٹیاں رہیا ہے رب کعبہ دی قسم ہے ساری رات مینوں تیرے وچوں یوسف دی خوشبو ساری رات مینوں تیرے وچوں یوسف دیاں خوشبوواں ہوندیاں رہیاں دس کون ہے فرمایا تیرا بھرا یوسف پتہ نہیں کون ہے لیکن میں اس ملک دا بادشاہ رب نے آکھیا سی راز نہیں کھولنا جدوں میں آکھاں گا ادوں ہی راز کھولنے نے آپ فرماندے نے کہ سارا کچھ ہویا تے حضرت یوسف علیہ السلام واپس آ گئے آپ فرماندے نے کہ ہن حضرت یوسف علیہ السلام ایک روایت دے اندر ہے کہ ویران نو پوچھیا اگر اجازت دیو تساں تو میں بنیامین نو اپنے کمرے چ لے جاواں ایک روایت دے اندر ہوندا ہے کہ بنیامین نے خود آکھیا بادشاہ او کمرے دے وچوں ویر دوڑے سن کھانا نہیں کھادا او کمرہ مینوں ہی وکھا میں بھی او کمرہ ویکھنا چاہنا جتھوں میرے ویر 10 نکل کے آئے نے انہاں دا رات بھی اوکھی اوتھے ہو گئی تو میں بھی ویکھنا چاہنا او کمرہ ہے کیڑا ہے حضرت یوسف علیہ السلام نے اپنے سپاہیاں نو حکم دیتا کہ انہوں کمرے چ لے جا آپ فرماندے نے کہ جدوں کمرے چ لے کے گئے نا پہلی نظر پئی یوسف تے کہن لگے اے تے میرا یوسف ہے اے تے میرا ویر ہے سارا پش منظر میرے ویر دے نال ہویا آپ فرماندے نے کہ جدوں سارا کچھ ویکھیا تے کٹھا مار کے رون لگ پے ہن یوسف پردے اندر ویندے نے کہ میرا ویر ہے یوسف میرا ویر ہے ذرا آکھو سبحان اللہ حضرات دی بخار بنیامین جڑے نے کمرے دے وچ جا کے زاروں قطار روندے نے آت میرا یوسف ویر ہے آپ فرماندے نے جدوں زاروں قطار روندے نے دل دے وچ خیال آندا بنیامین دے دل چ خیال آندا میرا ویر یوسف میرے سامنے آندا اج میرا یوسف ویر میرے کول آندا فرماندے نے تھوڑی دیر تو بعد یوسف نے اپنے پتر منشا نو آواز ماری منشا نو آواز مار کے فرمایا پترا جا چاچے نو جا کے چپ کرا گیا فرماندے نے جدوں منشا اپنے چاچے دے کمرے دے وچ بنیامین دے کمرے چ آیا جدوں بنیامین دے کمرے چایا چاچا جیڑا اے روندیاں روندیاں اچانک اکھ کھولی مفسرین فرماندے نے رب کعبہ دی قسم اے منشا جیڑا یوسف دا پتر اے دی شکل جیڑی ہے یوسف دے نال ملدی ہے جدوں بنیامین نے اکھاں کھولیاں سامنے منشا نو ویکھیا دوڑ کے جا کے سینے لا کے فرماندے نے سچی دسی تو کون ہے فرمایا تیری شکل میرے ویر یوسف دے نال پئی مل دی ہے تیری شکل جڑی ہے میرے ویر دے نال مل دی ہے حضرت یوسف علیہ السلام دا ویر بنیامین کہن لگا تیری شکل میرے ویر دے نال مل دی ہے دس تو کون ہے فرمایا میرے میں منشا بن یوسف میرے
بابے دا نام یوسف ہے فرماندے نے جدو اینی گل ہوندی رہی تھوڑی دیر تو بعد بنیامین زارو قطار رون لگ پئے رب کائنات دی قدرت دی آواز ہی فرمایا یوسف نقاب لا دے ویر دے سامنے چلا جا کے سارے راز کھول دے حضرت عجیب کار ادھر بنیامین جیڑا ہے منشانو کہندا ہے آ واقعہ سارا میرے ویر یوسف دے نال ہویا ہے حضرت عجیب کار ہن منشا کہن لگا چاچو جی جیڑا تواڈے ویر دا مصر دے بازار دی اندر مول لگدا رہا ہے اوہی میرا بابا یوسف فرمایا جی دیاں گلاں تسی کر دیو اوہی میرا بابا یوسف اللہ نے فرمایا چل بھی یوسف چہرے تو نقاب ہٹا تے چل ویر دے کول سارا کچھ دس آپ فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام آ گئے جدو آئے نہ تو میں ویر ملے 40 سال دی جدائی ویر ویران دے دردی ہوندے تو ویر ویران دیاں باواں باپ نے سر دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں اوکھا ویلا آوے نا اپنا کندے دے نال کندہ نہیں جوڑ دا جنڈا مرجی تاڑا رشتہ دار ہوئے سخا ہوئے چاچے ہون تائے ہون لیکن اوکھا ویلا آوے ویر جداں دا بھی ہوئے نا پرا نا کندے نا کندہ جوڑ کے کھڑا ہو جاندہ ہے کیونکہ میرے باپ دا جایا ہے اب فرماندے نے کہ جی دوں میں ملے نا آپس دے اندر حضرت ریوکار حضرت یوسف علیہ السلام نے اپنے ویر بنیامین نو سینے لایا تو میرا دل کردہ بھی چھوڑے دے میں صدمے روز جلایا رسول اللہ بھی چھوڑے دے میں صدمے روز جلایا رسول اللہ بڑا 40 سال دا بھی چھوڑا ہے ادھر ایک دن باپ اکھیاں تو دور ہو جاوے تو چین نہیں ہوندا ماں اکھیاں تو دور آ جاوے تو چین نہیں ہوندا ویر اکھیاں تو دور ہو جاوے تو چین نہیں ہوندا 40 سال دی جدائی ہے تو 40 سال تو بعد میں بھی چھوڑے دے میں صدمے روز جلایا ادھر بھی 70 سال کسے نو ہو گئے نے کسے دی 80 سال عمر ہے انہوں جا کے پوچھی بابا جی 80 سال گزارے نے دل دی تمنا کی انہیں آکھیا جو بھی گزریا انہیں ایک کی تمنا آ جاوے سونا ہونا بس آخری ساہ ہوئے تو سونا میرے سامنے ہوئے ہونا آئی ہے بچھوڑے جو بھی گزرے نے جو کچھ بھی ہویا لیکن ہون دل کردہ کہ ایک بری سونا آ جاوے تو مل کے پڑھ لو بھی چھوڑے دے میں صدمے روز جلایا رسول اللہ جی آ جاؤں تے ہو جاوے سولایا اب فرما دینے کہ دو میں ویر ملے ہن جدو ملے نا تے حضرت یوسف علیہ السلام میل دیاں سار فرمان لگے میرے بابے یعقوب دا کی حال ہے تو بنیامین کہن لگے پراوا او تیری جدائی دے وچ رو کے نا انہوں نے ککھاں دی کلی بائی او دا نام رکھیا بیت الحزن اس کلی دے وچ زارو قطار روندے نے جو رو کے بابے دی اکھاں دی بنائی بھی چلی گئی ہے چٹا موتیا سارا ہو گیا ہے فرماندے نے کہ پوچھیا میری بہن زینب دا کی حال ہے حضرت ریوکار بنیامین حضرت یوسف علیہ السلام دی بارگاہ چرد کرن لگے ویرا بابا کھلی پا کے بیت الحزن دے اندر ساری رات روندا ہے بہن زینب جیڑی ہے بھی اوتھے جا کے زارو قطار روندی ہے تے رو کے یہی کہندی ہے میرا ویر یوسف کدوں آئے گا اے بہن بھی دن رات زینب جیڑی ہے ساری رات جا کے روندی ہے تے مصلا ڈا کے یہی اللہ دی بارگاہ چ دعا کر دیے تے رو کے کہندی ہے مولا ابراہیم دیاں مدداں کرنا والیا اسماعیل دے قدمہ دے وچوں آب زمزم جاری کرنا والیا سونیا اسحاق دے ہوتے مہربانیاں کرنا والیا اے میرے
سونے ربا آدم دیاں دعاواں قبول کرنے والیا نوح واسطے کشتی دا انتظام کرنے والیا مولا تینوں ساریاں دا واسطہ ہی اس زینب نو یوسف ملا دے اس زینب دے پرا یوسف ملا دے ویرا رو رو کے دعاواں کر دیئے آپ فرماندے نے کہ جدوں سارا کچھ جو ہے نا مل پہ پرا گلاں باتاں ہوئی ہیں سارا کچھ جو ہے تو ہن حضرت یوسف علیہ السلام نے اپنے شاہی محل وال چلے تے فرمایا ویرو ہن تسی جاؤ تے جو جان لگے نا حضرت یوسف فرمان لگے کہ پراوا شادی شدی ہوئی کہ نہیں تے حضرت یوسف علیہ السلام دا پرا بنیامین کہن لگا جی ویرا شادی تو ہوئی اللہ نے ایک روایت دے اندر 7 بیٹیاں تے ایک دے اندر ہوندا ہے کہ اللہ نے 11 بیٹیاں تے 3 پتر عطا فرمائے نے پہلے پتر دا نام مغبایت الحب رکھیا ہے حب تو مراد کنواں اس واسطے حب رکھیا حب نو کنواں کہندے نے کہ بس جدو میں حب نو آواز مارنا تو میں نو یوسف دا او کنواں چیتے آ جاندہ جدو میرے ویر نو کنویں دے اندر سٹیا سی ایک میں اپنے پتر دا نام رکھیا دم خون نو کیا جاندہ ہے بس جدو اے پتر دم نو آواز ماردا نا تو میں نو تیرا او خون دے نال لتھڑا آیا کرتا یاد آ جاندہ جڑا ویر لے کے آئے سی تو میں ایک اپنے ویر دا نام رکھیا یوسف بس جدوں اپنے او پتر یوسف نو آواز مارنا تو میں نو اپنے ویر یوسف دیاں یاداں ہوندیاں نے آپ فرماتے نے اس طرح دا پیار ہونا حضرت یوسف نے فرمایا تسی نہ ہونے انج کرو تسی نہ واپس چلے جاؤ اپنے ویراں کو تو بنیامین کہنے لگے سچی پوچھے نا تو میں نہیں جانا ہون تینوں چھڑ کے 40 سالاں بعد میرا ویر میں نو ملیا تو میں ہون اونا دے نال نہیں جانا تو 3 دن ہو گئے نا تو میری ایڈی مہمان نوازی کیتی ہے ایڈی دیکھ بال کیتی ہے تو اونا نے پھر حسد کرنا دل چونا دے اگے حسد ہے جی میں تیرے نال ظلم کیتا سی اونا راہ وچ میرنا بھی کرنگے لہٰذا ہون ویرا کوئی بہانہ کر کوئی ایسا تدبیر استعمال کر کے میں تیرے کول ہی رہ جاواں مفسرین فرما دینے کہ حضرت یوسف علیہ السلام نے فرمایا صبح انہاں نو میں غلہ دینا ہے غلہ دیواں گا تو میں انج کراں گا جڑا میرا شاہی پیالہ ہے نا وہ میں تیری بوری چ سی دواں گا پر اگے میں جانا تو پھر او جانے اتھے دا اصول ہوندا سی اتھے دی شریعت سی کہ جس بندے دے کول اے چوری ثابت ہو گئی پھر او بندہ جس بندے دی چوری ہوئی ہے تو جے کول چوری ثابت ہوئی ہے وہ ساری زندگی اس بندے دیاں غلامیاں کردہ ہے جی دی شاہ چرائی ہے اگر چور کو وہ ثابت ہو جاوے تو وہ چور ساری زندگی وہ مالک دیاں غلامیاں کردہ ہے آپ فرما دینے کہ سارا کچھ ہو گیا اونٹھاں دے اتے سامان لدیا گا ایک روایت دے اندر اے بھی ہوندا ہے کہ حضرت یوسف علیہ السلام نے اپنے ہاتھ دا کنگن دیتا فرما دینے کہ جیڑا 5000 دینار دا سی یہ 2 روایتاں نے کہ فرمایا کہ تو صبح اینو ہاتھ دے وچ پا لیں تو جدوں میں کہاں گا کہ بادشاہ دا کنگن چوری ہویا تیرے کول ثابت ہوئے گا تو پھر آپا تینوں کوڑی رکھ لیں گے آپ فرماندے نے کہ کنگن لے کے راتوں رات بنیامین نے پایا تو شمعون کہنے لگا کنگن کتھوں لے آئے فرمایا جی مینوں کسی نے تحفہ دیتا ہے فرمایا لیا پھڑا مینوں پھڑا مفسرین فرماندے نے شمعون نے پایا تو غائب ہو کے پھر بنیامین دے ہتھاں 10 بھراواں نے کنگن پایا انہاں دے رہندا نہیں غائب ہو کے پھر بنیامین دے ہتھ چ آ جاندا ہے ایک روایت ہے کہ شاہی پیالہ بوری چ رکھیا گیا فرماندے نے جو صبح قافلہ ترن لگا تے ایک قافلہ ٹریا تے آڑے دوالو آواز ہوندی ہے چور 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 جا رہے نے وہ سارے بھرا رک گئے یہودا کہن لگا رک جو چور کہندے کنوں نے اسی تے نبیاں دی اولاد ہاں اسی تے اج تک چوری دا تصور نہیں کیتا اے چور کنوں کہہ رہے نے اب فرماندے نے کہ او کہن لگے جی چور تانوں آکھ رہے ہیں بادشاہ دا شاہی پیالہ چوری ہویا ہے آپ فرماندے نے کہ بادشاہ نے آکھیا کہ انہاں دیاں تلاشیاں لو یہودا صفائی دے رہا شمعون صفائی دے رہا سارے ویر صفائی دے رہے نے اپنی آکھیا جی صفائی دین دی لوڑ نہیں اسی اے تلاشی لینی ہے فرماندے نے کہ 10 بھراواں دے جڑے او غلے لدے سی بوریاں لدیاں سی پاڑیاں کچھ نہیں لکھیا تھا حضرت یوسف نے فرمایا ٹھیک ہے چلو جاؤ جی 10 دے وچوں نہیں نکلیا 11ویں چوں بھی نہیں نکلنا حکمت ویکھ حضرت یوسف دی فرمایا جے 10 چوں نہیں نکلیا تو 11ویں چوں کی نکلنا بنیامین رہ گئے نے ہن یہودا آپس وچ صلاح کر کے کہن لگے لے جی
جے ایدی بوری نہ پھولی تے نے راج میڑے مارنے تسی چور سی مینوں میرے تے یقین سی بادشاہ تہاڈیاں بوریاں پھولیاں میرے تے یقین سی میری بوری نہیں پھولی ہن یہودا کہن لگا نہیں بھائی یہ کام نہیں ہوندا اب بنیامین کھڑا ایدی بوری بھی پھولو حضرت یوسف نے فرمایا 10 چوں نہیں نکلی 11ویں چوں کی نکلو نے آکھیا جی اسی بھی جانا کوئی نہیں ایدی بھی بوری پھولو اے بھی چور ہو سکدا ہے ایدا بھرا بھی چور سی اگے اے دوویں سکے بھرا نے نعوذ باللہ انہیں بھی اگے چوری کردا رہیا تے اے بھی چور ہو سکدا ہے آپ فرماندے نے حضرت یوسف دی حکمت عملی کام کر کے فرمایا پاڑو ذرا بوری بنیامین دی او غلے دی بوری باڑی وچوں پیالہ نکلیا انہیں سٹشے برا سیر تے ہاتھ مارے کہندے پھس گئے چنگے بڑے جا رہے سی ہون نہیں جاندے لگدا سانوں کی پتہ سی کہ انہیں چوری کیتا ہویا پیالہ لگدا اج اساں گھر نہیں جا سکدے آپ فرماندے نے کہ ہن سارے بھرا رل کے بنیامین نو تانے مینے تے گلاں کرن لگ پے تو انج تے انج ذرا آکھو سبحان اللہ حضرت دی وقار حضرت یوسف علیہ السلام نے اپنے درمیان دے اندر پردہ حائل کیتا ہے جدو بنیامین دے کول چوری ثابت ہو گئی سارے پرا ایک دوے سارے رل کے انہوں مینے مارن لگ پہ تانے دین دینے تے جا کے بادشاہ نو کہیں دینے بادشاہ دا پہلا پرا ماذ اللہ یوسف بھی چور سی اے بھی سانو لگدا چورے اسی اس واسطے ساڈا سخا پرا نہیں متریا پرا ہے ساڈی ماں ہو رہے تے اے جیڑا اے رحیل دی اولاد اے 2 پرانے اسی 10 پران لہذا اے دے نال جو سلوک کرنا ہے کری جاؤ تے 10 پرانے رل کے مینا ماریا مینا مار کے کہندے نے اے رحیل دے 2 پتر نے اے دوویں چور نے تے بڑے مینے مار کے کہن لگ پے اچانک یوسف دے دل دے وچوں آواز آئی فرمایا او مینے مارن والیو ان قریب ٹھہر جاؤ او توانو پتہ لگ جائے گا رحیل دے پترانو اللہ نے مقام کی دیتا فرمایا مینا مار دیو رحیل دے پتر چور نے تو میرے پاس تسی کچھ دیر صبر کرو توانو وکھاواں گے رحیل دے پتر ہے کون ہے رحیل دا ایک پتر یوسف نبی ہے تے دوسرا او دا بھی غلام ہے تانوں پتہ لگ جائے گا کہ رب نے انہاں نو شاناں کی عطا کیتیاں نے بنیامین نو رکھ لیا یوسف نے بھرا سی کول رکھ لیا فرمایا جاؤ ادھر ہی وہ کہن لگے جی ابے نے کہنا میں تائیوں نہیں بھیجدا سی انہاں تے یقین نہیں سی اے سچی مسی اگے یوسف نو لے گئے او نہیں لے ہن بنیامین نو بھی کتے روڑ آئے نے آپ فرماندے نے کہ ہن او سارے دیاں ہن لتاں پیاں کمبدیاں نے بابے نے تیار کی چھڈنا کوئی نہیں او تگے رو رو کے اکھیاں دی بنائی چلی گئی ہے جدو بنیامین دا پتہ لگ گیا پتہ نہیں ویسے نہ فوت ہو جان وصال نہ کر کے چلے جان پتر دی جدائی دے وچ اے بادشاہ دیاں منتاں کر دے رہے تو بادشاہ کہندا نہیں چوری ثابت ہو گئی ہے اے غلامیاں میریاں ہی کرے گا آپ فرماندے نے کہ ہن یہودا نے صلاح بنائی کہ یار تسی انج کرو میں بھی ایتھے رہنا تے تسی نو گھر چل جاؤ تے جے بہتی گل ہوئی تے ابے نو سارا کچھ سنا دیو ابا جی انج ہویا ہے تے ہن بادشاہ کہندا ہے اے چوری ثابت ہو گئی ہے لہذا اے غلامیاں کرے گا فرماندے نے کہ ہن سارا کچھ بروپو گنڈا بن گیا سارا کچھ ہویا تو ہن یہودا بھی اوتھے رہ پیا اے واپس آ گئے ذرا آکھو سبحان اللہ حضرت دی وقار اے جدوں خلا لے کے حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ وچ کنعان واپس آ گئے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرا بنیامین کتھے وے سارے خاموش ہو گئے سارا واقعہ اپنے بابا دی بارگاہ وچ پیش کیتا کہن لگے بابا جی بنیامین نے چوری کیتی ہے بادشاہ نے انہوں کھول رکھ لیا ہے حضرت دی وقار جدوں اینی گل سنی حضرت یعقوب علیہ السلام خش کھا کے زمین تے ڈگ پے زمین تے ڈگے تے پترا نے ہوش کرائی ہے جدوں ہوش آیا ہے تے کہن لگے بابا جی کی ہویا آکھیا میں تانوں اگے بھی آکھیا سی میرا پہلا پتر یوسف گیا 40 سال ہو گئے نے میں رو رو کے میری اکھاں دی بنائی چلی گئی ہے اج تسی میرا بنیامین لے کے گئے او واپس نہیں آیا اور تسی کہہ رہے ہو بادشاہ نے کھول رکھ لیا ہے وجہ کی ہے ہن حضرت یعقوب علیہ السلام روندے نے حضرت دی وقار حضرت یعقوب علیہ السلام روئی جا رہے اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا
میں تیرے سپرد کر کے بھیجیا سی تے راکھیاں بھی میرے بنیامین دیاں تو کرنیاں نے حضرات دی وقار اج کل لوگ جاہل جڑے نے بندہ علم پڑھ کے اپنے آپ نو پتہ نہیں کی سمجھدا ہے لیکن سلطان بہو فرماندے نے علم باج تو کرے فقیری تے کافر مرے دیوانہ ہو فرماندے نے علم پڑھ کے بندہ بادشاہ نہیں بندا او دے اتے عمل کر کے بندہ بادشاہ بندا ہے اج لوگ کہندے نے کہ حضرت یعقوب علیہ السلام نو اگر پتہ سی کہ میرا پتر کنویں دے اندر ہے تو پھر جا کے لین واسطے کیوں نہیں گئے جا کے کنویں دے وچوں لے کے کیوں نہیں آئے اگر یعقوب نو پتہ سی میرا پتر مصر دا بادشاہ ہے تو پھر یعقوب جا کے مصر دے اندر مل کے کیوں نہیں آئے جا کے اپنے پتر نو مصر دے اندر مل کے آندے میں کیا چلیا علاج کرا کلا یعقوب نو نہیں پتا اور یوسف نو بھی پتا ہے میرا بابا کنعان دے وچ رہ رہا ہے میرے کبابے دی اکھاں دی بنائی چلی گئی ہے اور پتا چلیا اور جیسے یوسف نو اللہ نے روک کے رکھیا ہے اس یعقوب نو بھی رب نے روکیا جس مالک نے یوسف نو روکیا کہ راز نہیں کھولنا تو جے انہوں روک سکتا ہے تو اے نبی ہے او دا باپ رب انہوں بھی روکیا سی کہ تُوں بس صبر ہی کرنا ہے اے دے وچ اساں لکھاں سبق رکھے نے اپنی محمد دی امت واسطے آپ فرماندے نے کہ یعقوب علیہ السلام نے خط لکھیا ہن خط انشاءاللہ اگلے جمعے تے دسنگ لکھیا کی سی آخری جمعہ انشاءاللہ 12واں جمعہ اگلا پڑھا کے یوسف دا اختتام کریں گے زندگی رہی پھر حضرت کہتے زندگی ایتھے رہی تو حضرت موسیٰ علیہ السلام دی زندگی دا قصہ پڑھیں گے قرآن دے وچوں حضرت یعقوب علیہ السلام نے خط لکھیا تو خط لکھ کے پڑھا کے فرمایا بادشاہ نو صرف ایک چھوٹا جا میرا پیغام دے دیں انہوں جا کے آکھیں کہ نبیاں دے پتر چور نہیں ہوندے بس اینا میرا پیغام دے دیں تو خط میرا پیش کر دیں تو جا کے آکھیں کہ ساڈا بابا یعقوب کہندا سی کہ نبیاں دے پتر کدی چور نہیں ہوندے بس انشاءاللہ اگلے جمعے دساں گے خط دے اندر کی لکھیا سی